میں دعوت دیتا ہوں حضرت مولانا ضیاء الرحمن صاحب حافظ ضیاء الرحمن صاحب حافظہ اللہ تعالی، وہ آئیں. ہمیں ان کا موضوع ہے شان صحابہ. ہمیں صحابہ کے حوالے سے نبی علیہ الصلوۃ والسلام کے فرمان سنائیں، ان کی سیرت سنائیں. اللہ رب العالمین ہمیں عمل کی توفیق عطا فرمائے. حضرت مولانا حافظ ضیاء الرحمن صاحب حافظہ اللہ. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. نبی پاک علیہ السلام نال جڑا بندہ پیار کردا ہے نا، ذرا اپنا ہاتھ کھڑا کر سارے کر. جڑا نبی پاک دی سنت نال پیار کردا ہے دوجا ہاتھ بھی کھڑا کر. نبی پاک دی سنت تے بھی جڑا بندہ گفتگو کر رہا ہے وہ دے نیڑے ہو کے بھئی دا ایتھے تشریف لائے ہو. آجو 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 ماشاء آجو تشریف لائے ہو گیا. کوئی عذر ہے دے پاویں دیوار نال ٹیک لا لو نہیں تے نیڑے آ. اللہ پاک قبول فرمائے. جزاک اللہ. خاموشی نال خاموشی نال. جنہاں نو کوئی پریشانی ہے کوئی تکلیف ہے میں دعا کرنا اللہ پاک انہوں نے شفا کاملہ عاجلہ عطا فرمائے. جڑے اگے تشریف لے آئے ہو اللہ پاک توہانو نبی پاک علیہ السلام دے ہتھاں چ حوض کوثر دے جام نصیب فرمائے. الحمدللہ الحمدللہ الذی ہدانا لہذا وما کننا لنہتدی لولا ان ہدانا اللہ. یا رب صلی وسلم دائما ابدا علی حبیبک خیر الخلق کلہم. اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. رضی اللہ عنہم ورضوا عنہ وأعد لهم جنات تجري تحتها الأنهار خالدين فيها أبدا ذلك الفوز العظيم. فیضان محمد کی فیضان محمد کی تصویر صحابہ ہے. فیضان محمد کی تصویر صحابہ ہے. فیضان محمد کی تصویر صحابہ ہے. اللہ کی شریعت کی تعبیر صحابہ ہے. اللہ کی شریعت کی اللہ کی شریعت کی تعبیر صحابہ ہے.
اللہ کی شریعت کی قرآن کلام اللہ توجہ میرے وال قرآن کلام اللہ ہے شان محمد کی اور شان محمد کی اور شان محمد کی تقریر صحابہ ہے اور شان محمد کی تقریر صحابہ ہے گر کفر سے بچنا ہے گر کفر سے بچنا ہے گر شرک سے بچنا ہے اصحاب سے جڑ جاؤ ظلمات کے طوفان میں ظلمات کے طوفان میں تنویر صحابہ ہے ظلمات کے طوفان میں تنویر صحابہ ہے فیضان محمد کی تصویر صحابہ ہے ہر قسم دی حمد و ثنا اللہ جل جلالہ دی ذات اقدس واسطے درود و سلام امام النبیین خاتم النبیین شفیع المذنبین رحمت للعالمین سیدنا جناب محمد الرسول اللہ جتنے احباب بیٹھے ہو محبت نل پیار نل نبی پاک دا نام ہے تے گج وج کے درود پڑھنا ہے جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات پاک واسطے حضرات محترم اللہ پاک دا بڑا فضل و کرم ہے کہ اس پرفتن دور اندر اللہ پاک نے سانو اپنے کار اندر بیٹھن دی توفیق نصیب فرمائی ہے اللہ پاک ساڈا بیٹھنا اپنی بارگاہ عالیہ دی اندر قبول و منظور فرمائے اور ساڈے واسطے نجات دا کامیابی دا ذریعہ بنائے بھائی ساجد صاحب نے انہوں نے رفقا نے بڑی پیاری محفل مجلس دا اہتمام کیتا ہے تسی دل جمینل بیٹھو اور انہاں نوجوانہ دی حوصلہ افزائی بھی کرو اللہ پاک ساڑھے سارے دے حال تے رحم فرمائے تے ساجد صاحب نے موضوع دیتا ہے کہ جناب تسی شان صحابہ رضی اللہ تعالی عنہم بیان کرنی ہے تے نبی پاک دے یاراں دی شان سنن واسطے بندے جڑے نہ ٹلے مٹھے نہیں چاہیے ذرا بیداری اور ذرا جوش اور جذبہ تسی اپنا برقرار رکھنے انشاءاللہ چند منٹاں دے اندر نبی پاک علیہ السلام دے صحاب دی عظمت مقام اور مرتبہ توڑے سامنے عرض کرنے حضرات محترم ساڈا ایمان ہے کہ اس کائنات اندر اللہ رب العالمین نے تمام انسان اندر اگر سب تو اعلیٰ سب تو اولا سب تو افضل کسے نو بنایا ہے تے آمینہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو بنایا اور ساڑھا یہ بھی ایمان ہے کہ اللہ پاک نے اپنے محبوب نبی نو اعلیٰ بنان تو بعد جو چیز اللہ دے خزانے وچ اعلیٰ سی نا وہ اللہ نے اپنے محبوب نو عطا کر دیتی نبی پاک نو جو کچھ بھی ملے آئے اے اللہ پاک نے اعلیٰ افضل احسن اور اشرف عطا کیتا ہے اے بھی ساڑھا ایمان ہے حضرات محترم جی میں میرے پیغمبر دے یدین آلہ نے میرے پیغمبر دے قدمین آلہ نے میرے پیغمبر دا سینہ آلہ ہے میرے پیغمبر دی آنکھیاں آلہ نے میرے پیغمبر دے ازواج میرے پیغمبر دی بنات
آمینہ دلال علیہ السلام دی جویں آل آل آئے ایویں ساڈا ایمان ہے کہ اللہ نے نبی پاک نو جڑے یار عطا کیتے نے نا او بھی اللہ پاک نے سب تو آلہ اور چن کے اور بہترین یار عطا کیتے نے نبی پاک دے یاراں دا جڑا انتخاب ہے نا میں تے تو اپنے یاراں دا انتخاب آپ کرنے اسی سجن آپ بنانے لیکن جدو نبی پاک علیہ السلام دے یاراں دی بیلیاں دی سجنہ دی واری آئی نا تے اللہ پاک نے نبی پاک نو آپ اپنے سجن نہیں بنان دیتے بلکہ اللہ پاک نے آپ اپنے نبی علیہ السلام واسطے دوستاں دا انتخاب کیتا ہے تے جنہ دا انتخاب اللہ کرے جنہ نو منتخب اللہ فرمائے اونا دی عظمت دا کائنات چ مقابلہ کوئی کر سکدا اچھی بولو اور اچھی بولو کر سکدا نہیں کر سکدا آئیے حضرات محترم ذرا غور کرنا توجہ کرنا کتھے لکھیا آؤ ذرا سننا الہ العالمین نے اپنے محبوب پیغمبر امام الانبیاء خطیب الانبیاء جناب محمد الرسول اللہ نبی پاک علیہ السلام دا نام ہے محبت نل پیار نل درود پڑھنا جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میں محبت دی گرا لاندہ جاواں ذوق تازہ کردہ جاواں جند جان جی دینا لانائے او دا نام محمد سونائے ذرا محبت نال کہو اوہ اجے بڑا ٹائم پہ آئے پیچھے دو خطیب پہنے ذرا محبت نال تے بیداری نال بیٹھو محبت پیار نال بیٹھو جند جان جی دینا لانائے او دا نام محمد سونائے انج رکھے رب نے نا چن کے پیا کمب دا براق وی تاں سن کے پیا کمب دا براق وی تاں سن کے او دے ورگا بھلا کوئی ہونا ہے جیدہ نام محمد سونا ہے صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک علیہ السلام دے صحابی جناب سیدنا حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ فرما دینے مسند احمد آپ فرما دینے ان اللہ نظر فی قلوب العباد ان اللہ نظر فی قلوب العباد فوجد قلب محمد صلی اللہ علیہ وسلم خیر قلوب العباد فاستفاہ لنفسہ فابتعثہ برسالتہ آپ فرما دینے کائنات دے لوگوں نبی پاک علیہ السلام واسطے اللہ پاک نے انتخاب کی میں فرمایا کائنات دنیا دے اندر آن والے انسانہ دے دلان دا مالک کائنات نے مالک الملک نے مطالعہ کیتا گئے اللہ رب العالمین نے سب دے دلان والوے کیا گئے نظارہ فی قلوب العباد انسانہ دے دلان والے بندیاں دے دلان والے بشران دے دلان والوے کیا گئے اللہ گئے اللہ نو ساریاں انسانہ دے اندر آمینہ دلال علیہ السلام دا دل پسند آیا گئے فاستفاہ لنفسی فابتعثہ برسالتہ اللہ پاک نے نبی پاک علیہ السلام نو رسالت عطا کر دیتی ہے بلکہ میں انج کہاں اللہ پاک نے اپنے محبوب نبی نو خاتم المرسلین بنا کے اس کائنات دے اندر مبعوث کر دیتا ہے یہ تو پتا لگے نبی او ہندائے جدا انتخاب اللہ کر دائے کون کر دائے
اچھی بولو کون ہے؟ اللہ کر دائیں گے تے جدہ انتخاب بندے کرن نبی ہو سکتا نہیں ہو سکتا او کانا دجال تے ہو سکتا ہے بے ایمان ہو سکتا مرتد ہو سکتا کافر ہو سکتا ہے لیکن مسلمان بھی نہیں تے نبی بھی نہیں ہو سکتا ہے آئیے ذرا توجہ نال سننا ہے جناب عبداللہ فرما دینے گے اللہ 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 ثم نظر فی قلوب العباد بعد قلب محمد صلی اللہ علیہ وسلم فوجد قلوب صحابہ خیر قلوب العباد اللہ پاک نے نبی پاک علیہ السلام دا انتخاب کر لین تو بعد اللہ رب العالمین نے دوبارہ انسان دے دلاں ول ویکھیا اللہ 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 یا اللہ اے دل کیوں پیا ویکھنا ہے اللہ فرماندے نے کائنات دے لوگ تسی اپنے یار آپ بنا دے ہو تسی اپنے بیلی آپ بنا دے ہو تسی اپنے سجن آپ بنا دے ہو میں جیسا منا دے در یتیم نو نبی بنا کے پیجنا ہے او دے یاران دا بھی تے انتخاب کرنا ہے انہوں بھی سجنا دی لوڑ پوے گی انہوں بھی ساتھیاں سنگیاں دی لوڑ پوے گی اللہ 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 یا اللہ کی وجہ ہے او اپنے دوستاں دے انتخاب آپ نہیں کر سکتے گے اللہ اللہ میرا تصور ہے اللہ فرماندے نے کائنات دے لوگ انتخاب تے بندہ کاری لیندہ گے پر میں اللہ عالم الغیب میں جاننا مانگے 1400 سال بعد اٹھن گے بڑے بڑے بندے تے نبی پاک دیں گے یاران دے بارے گے نبی پاک دیں گے سجنہ تے بیلیاں دے بارے گلاں کرنگے گے میں پہلا ہی نکھیڑے کر کے فیصلے کرن لگے کائنات دے لوگوں گے نبی دے یاران دے بارے گے اپنی گندیاں زبانہ نہ چلایا جیں گے اصحاب پیمبر دے بارے گے اپنی زبانیں تان دراد نہ کرے آجیں گے نبی پاک دے یاران دے بارے گے غلط جملے اپنی زبان تے نہ لے آیا جیں گے یا اللہ کی وجہ ہے اللہ فرما دے لے تسی سارے اپنے بیلی آپ بنا دے ہو پر جدو آمینہ دلال دے سجنہ دا نمبر آیا ہے میں اللہ پاک نے چون چون کے اپنے محبوب نو سونے سونے یار عطا کر دیتے نے اللہ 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 نبی پاک علیہ السلام دے یاران دا انتخاب کرنے والا کونے اچھی بولو کونے اللہ رب العالمین ہے تے اللہ دا انتخاب غلط نہیں ہو سکتا ہے اللہ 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 نو پتا سی بڑیاں بڑیاں نے اٹھ کے تے بڑیاں بڑیاں زبانہ چلانیاں نے تلوار دی طرح اللہ نے پہلے ہی فیصلے کر دیتے ہیں اللہ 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 صحابہ سے لگا یاری کے بیڑا پار ہو جائے صحابہ سے لگا یاری کے بیڑا پار ہو جائے تیرا بھی رب کی جنت میں محل تیار ہو جائے اور نبیوں میں رسولوں میں محمد ہی چنیدہ ہے صحابہ بھی ملے چن چن کے یہ یار ہو جائے صحابہ بھی ملے چن چن کے یہ یار ہو جائے اللہ اللہ اور جو تھے ہمراہ ہجرت میں وہ اب سوئے ہیں پہلو میں اگر شک ہے تو روزے پر نظر ایک بار ہو جائے اللہ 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 صحابہ دا انتخاب کرنے والا کون ہے بولو بولو کون ہے
اللہ ہے۔ اللہ نے جدو نبی پاک دے یارہ دا انتخاب کر لیا نا، ہن اگلا کم کرنا سی۔ اللہ رب العالمین نے جدو نبی پاک علیہ السلام دے اصحاب نو منتخب کر لیا گئے، بیلیاں تے سجنہ نو منتخب کر لیا گئے، تے اللہ پاک نے اگلا کم کیتا، یہ سنیے اللہ دا قرآن۔ اللہ فرمان دینے وَعَلَمُوا أَنَّ فِيكُمْ رَسُولَ اللَّهِ لَوْ يُطِيعُكُمْ فِي كَثِيرٍ مِّنَ الْأَمْرِ لَعَنِتُّمْ وَلَا كِنَّ اللَّهَ حَبَّبَ إِلَيْكُمُ الْإِيمَانَ وَزَيَّنَهُ فِي قُلُوبِكُمْ وَكَرَّهَ إِلَيْكُمُ الْكُفْرَ وَالْفُسُوقَ وَالْعِصْيَانَ هم الراشدون۔ اللہ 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 فرماندے نے کائنات دے لوگوں گے نبی دے یاراں دا انتخاب کیتا گے، اپنے محبوب دے جانثاراں دا انتخاب کیتا گے، پہلا منتخب کر لیا گے، اے بندہ میرے نبی دا یار بنے گا گے، فلاں فلاں بندہ میرے نبی دا صحابی بنے گا، ساتھی بنے گا، سنگی بنے گا گے۔ جدو منتخب کر لیا گے، اللہ فرماندے نے اگلی گل بڑی ضروری سی نا گے، وَلَوْ يُطِيعُكُمْ فِي كَثِيرٍ مِّنَ الْأَمْرِ لَعَنِتُّمْ وَلَكِنَّ اللَّهَ حَبَّبَ إِلَيْكُمُ الْإِيمَانَ وَزَيَّنَهُ فِي قُلُوبِكُمْ۔ اللہ فرماندے نے کائنات دے لوگوں گے، پھر میں انہاں منتخب صحاب دے دلان دے اندر ایمان نو مزین کر دیتا گے، ایمان نو انہاں دا محبوب بنا دیتا گے، کفر تے فسق دیاں گلاں دوں گے انہاں نو دور کر دیتا گے۔ اللہ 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 او کفر نو نا پسند کر دینے گے۔ اللہ فرماندے نے کائنات دے لوگوں گے، میں اللہ رب العالمین نے گے آپ اپنے نبی دے گے، آپ اپنے نبی دے یاران دے دلانوں گے ایمان دی دولت نال مزین کر دیتا ہے، ایمان انہاں دے دلان واسطے محبوب بنا دیتا ہے۔ ایویں لوکی گلاں کر دینے جی صحابہ پھر گئے، انہاں دے دلان وچ لالچ سی، فلانا لالچ فلانا لالچ، رب کعبہ دی قسمیں کائنات دی ہر کتاب غلط ہو سکتی ہے، کائنات دی ہر زبان غلط ہو سکتی ہے، کائنات دی ہر تاریخ غلط ہو سکتی ہے، لیکن اللہ دا قرآن غلط نہیں ہو سکتا۔ رب دا قرآن کہندا ہے میرے نبی دے یار او نے جنہاں دے دل ایمان نال مزین کر دیتے نے، جنہاں واسطے ایمان نو محبوب بنا دیتا ہے۔ صحابہ ایمان نال پیار کر دے نے، دنیا پہ دنیا داری دی گلاں نال پیار نہیں کر دے۔ میں نہیں کہہ رہا، اللہ دے قرآن نے آکھیا وَكَرَّهَ إِلَيْكُمُ الْكُفْرَ وَالْفُسُوقَ وَالْعِصْيَانَ أُولَئِكَ هُمُ الرَّاشِدُونَ۔ صحابہ دنیا نو پسند کر دے، بولو اوچی بولو یار، صحابہ دنیا پسند کر دے نہیں کر دے۔ اللہ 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 میں نہیں کہہ رہے، اللہ دا قرآن پہ کہیں دائیں گے، اللہ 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 اے قرآن دیاں گلاں اپنے سینے اندر بٹھا لگے، اپنے دل و دماغ اندر بٹھا لگے، ایویں لوکاں دیاں گلاں وچ نہ آیا کر، کسے فیصلہ باد والے دی گل چ نہ آیا کر، کسے جیلم والے دی گل وچ نہ آیا کر۔ نبی پاک دے یاراں نو قرآن دا سامنے رکھ کے ورکاں گے تے قرآن دیاں ایتاں سامنے رکھ کے گے، نبی پاک علیہ السلام دے صحاب نو سمجھیا کر، لوکاں دیاں گلاں بڑھ جائیں گا، معاملات بگڑ جانگے گے، لوکاں دیاں گلاں بڑھ جائیں گا تے قرآن دیاں ایتاں دا انکار کریں گا، اللہ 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 بابیاں چھاپیاں دیاں گلاں بڑھ جائیں گا، کتابڑیاں تے تاریخاں دی گلاں بڑھ جائیں گا تے قرآن دا انکار ہو جائے گا۔ نانا بیلیا ساری کائنات ہتھوں چلی جائے، ساری کائنات دے بندے ہتھوں چلے جان، لیکن قرآن دی یاری نہیں جانی چاہیے۔ اللہ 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 تے جدا قرآن نال پیار ہووے او صحابہ دے بارے مندہ بولدا
نہیں بولدا ہے اللہ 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 قرآن کہندا ہے ولیکن اللہ حبب الیکم الایمان وزینہ فی قلوبکم اللہ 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 اے قرآن دیاں گواہیاں تے قرآن دیاں گلاں نے آ سن ساڈے کول نبی پاک دے یاراں دی گل اللہ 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 میں محبت دی گل کرن لگیا ہوں آؤ ذرا توجہ میرے ول کرے آ جا کتاباں دیاں گلاں نہیں صحابہ نو پڑھن لئی کی ویکھنا ہے اور بولو قرآن ویکھنا ہے کی ویکھنا ہے قرآن ویکھنا ہے اللہ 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 قرآن ویکھنا ہے قرآن وی گواہیاں دتیاں اونا وفاداراں دیاں قرآن وی گواہیاں دتیاں اونا وفاداراں دیاں شانہ پہنچیاں گل نبی دے یاراں دیاں شانہ پہنچیاں گل نبی دے یاراں دیاں صحابہ با کمال سارے نبی دے نال نال سارے نبی دے نال نال سارے آ روزے وچ ویکھ ذرا آ روزے وچ ویکھ ذرا مزاراں پہرےداراں دیاں شانہ پہنچیاں گل نبی دے یاراں دیاں اللہ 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 آئیے حضرات محترم ذرا توجہ نال سننا غور کر دے جانا ہے اللہ پاک نے نبی پاک دے یاراں دے دلانوں ایمان نال مزین کیتا ہے ایمان نو صحاب مصطفیٰ دا محبوب بنایا ہے اللہ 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 تے اگے بڑی پیاری گل لیں گے اللہ فرماندے نے کائنات تے دنیا دے اب گلاں بڑیاں نے کرنیاں سننا اللہ نے پہلے ہی قرآن اتار کے تے فیصلے کر دیتے ہیں اللہ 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 فرماندے نے کائنات دے لوگوں پہلا دل مزین کر دیتے ہیں دلاں واسطے ایمان نو محبوب بنا دیتا ہے اور اگلا کام بڑا ضروری تے بڑا اہم ہون لگے ذرا توجہ نال سننا ویکھو نا بچہ سکول پڑھدا ہے کالج پڑھدا ہے او دے کول رجسٹر ہوندا ہے پہلا بڑا صاف ستھرا تے نیٹ صفا ہوندا ہے پھر استاد انہوں او دے اتے شیواں لکھواندا ہے او دے اتے جناب انہوں چیپٹر حل کرواندا ہے کتاب دا سبق پڑھاندا ہے لکھاندا ہے پہلا صاف ستھری کاپی ہوندی ہے پھر او دے اتے لکھیا جاندا ہے اللہ فرماندے نے پہلا دلاں نو مزین کر دیتا ہے ہن اگلا نمبر آ گیا ہے آئیے سنیے اللہ دا قرآن اللہ فرماندے نے لا تجدو قوما یؤمنون باللہ والیوم الاخر یوادون من حاد اللہ ورسولہ ولو کانوا آباءہم او ابناءہم او اخوانہم او عشیرتہم اگلی گل میرے موضوع نال مل دیئے فرمایا ہے کتبا فی قلوبہم الایمان اللہ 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 فرماندے نے کائنات دے لوگوں دل مزین ہو گئے ہیں یا اللہ ہن کی کرنا ہے اللہ فرماندے نے لیا میرے نبی دے صحابی اپنا دل یا اللہ تسی ساڈے دلاں نو کی کرنا ہے میرا تصور اللہ فرماندے نے ابو بکر پیارے اب دل لیا ہے یا اللہ دل کی کرو گے اللہ فرماندے نے کاتب فی قلوبہم الایمان میں تیرے دل تے ایمان لکھن لگے آگے عمر دل لے کے آگے ایمان لکھن لگے آگے عثمان دل لے کے آگے ایمان لکھن لگے آگے علی دل لے کے آگے ایمان لکھن لگے آگے او بدر والیو دل لے کے آگے یا اللہ کی کرنا ہے فرمایا کاتب آگے میں ایمان لکھنا ہے احد والیو دل پیش کرو گے میں ایمان لکھنا ہے خندق والیو دل پیش کرو گے میں ایمان لکھنا ہے خیبر والیو دل پیش کرو گے میں ایمان لکھنا ہے حنین والیو لے آؤ
आओ अपने दिल मैं ईमान लिखना है या अल्लाह लिखण वास्ते ते कलम ते कागज हुंदा है तू साडे दिल पिया मंगना है मेरा तसव्वुर अल्लाह फरमाते होणगे ओ मेरे नबी दे साथियों ते संगियों ते बेलियों ते सजणों 1400 साल बाद 1400 साल बाद किसे ने उठ के तुहाडे ईमान ते तबर्रा करना है तुहाडे ईमान ते अपनी जुबानां चलाणियां ने मैं अल्लाह अज तुहाडे दिलां ते ईमान लिख रहा हां ते कायनात नूं दस रहा हां सारी कायनात झूठी है सारी कायनात दे मौलवी गलत सारी कायनात दे बड़े ते उच्चे ते नीवे ते पगड़ियां दस्तारां वाले सारे गलत हो सकते ने पर जिन्हां दे दिलां ते मैं रब ईमान लिख दियां ओ गलत हो सकदे नहीं हो सकते उलाइका कातबा फी कुलूबिहिमुल ईमान अल्लाह फरमाते हैं असी ईमान लिख दिता है असी ईमान लिख दिता है तो ईमान ले आवेंगे किसे मौलवी बल वेख के तो ईमान ले आवेंगे किसे बंदे बल वेख के तेरे ईमान दियां गवाइयां जनाब तेरे घर वाले देना तेरे ईमान दियां गवाइयां तेरे यार ते बेली सज्जन देना तेरे ईमान दियां तेरे महल्लेदार देना लेकिन मैं कुर्बान सहाबे मुस्तफा देंगे उन्हां दे ईमान दियां गवाइयां देण दी वारी आई है ते खुद रब्बुल आलमीन ने दे दितियां ने अल्लाह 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 एक कौन ने उलाइका कातबा फी कुलूबिहिमुल ईमान कोई तेरे सामने ले आके किताब रखे ते तू अल्लाह दा कुरान चुक 28वां पारा खोल सूरह मुजादला खोल ते ओदे सामने रख ते ओनू कह मैं तेरी किताब की करा मैं तेरी किताबड़ी नू की करा मैं तेरी तहकीक नू की करा मैं जनाब तेरी रिसर्च नू की करा अल्लाह दा कुरान कहंदा कातबा फी कुलूबिहिमुल ईमान जो अल्लाह दे कुरान ने कह दिता है ओ हक भी है ओ सच भी है हुण जेड़ा बंदा नबी पाक दे यारां ते ईमान ते शक करे ओ बंदा सही हो सकदा उच्ची बोलो हो सकदा नहीं हो सकदा क्यों उन्हें कुरान ते शक कर लिया जदों कुरान जो कहंदा सारे ईमानदार ने तू मामा लगना है उत्थे बह के कहना जी फलाना इंज ते फलाना इंज हो गया नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दे असहाब दे ईमान दी गवाही किने दिती है उच्ची बोलो सारे बोलो किने कुरान ने दिती है कुरान ने ते कुरान आला है कि तारीख आला है कुरान आला है कि मौलवी दी गल आला है कुरान आला है कुरान कुरान सीने लाओ ना कुरान नाल मोहब्बत कर कुरान नाल प्यार करेगा कुरान नाल मोहब्बत करेगा ते नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दे यारां दे बारे कोई गल नहीं आएगी कोई बात तेरे ज़हन अंदर नहीं आएगी जदों कुरान दा दामन छड्डेगा गल्लां गलत हो जाणगियां कुरान दा दामन छड्डेगा मामलात खराब हो जाणगे असी कहने कायनात ते दुनिया दे लोग कुरान उठाओ कुरान ते कुरान नाल यारी लाओ ना कुरान तानू दसेगा नबी पाक दे सहाबा दी अज़मत कुरान तानू दसेगा नबी पाक दे सहाबा दा प्यार ते मोहब्बत अल्लाह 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 असी किताबां बाद विच पढ़ने आंगे असी तहकीकां बाद विच चुकने आंगे असी जनाब तारीखां बाद विच उठाने आंगे पहला रब दा कुरान चुकने आंगे पहला नबी पाक दे सीने ते नाज़िल होने वाली कुरान किताब उठाने कुरान उठाने ते कुरान सानू दसदा है नबी पाक दे सहाबा अज़मत वाले नबी पाक दे यार शान वाले नबी पाक दे यार बड़े मुकाम और मर्तबे वाले ने अल्लाह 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 कुरान दे मुकाबले विच बंदा ले आके साडे कोलों कोई गल मनाना चाहे ते असी मन दे बोलो मन दे नहीं मन देंगे साजिद साहब ने मौदू बड़ा अल्लाह दिता है पर बंदे बड़े मठे बिठाए ने असी गल मन दे उची बोलो मन दे नहीं मन देंगे अल्लाह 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 हज़रात मोहतरम जरा गौर करना तवज्जो कर दे जाना अल्लाह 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 साडे दिल दी की आवाज़ देंगे नबी दे सहाबा सानू जान तो प्यारे जन्नत सहाबा दी ते जन्नतियों सारे
نبی دے صحابہ سانو نبی دے صحابہ سانو جان تو پیارے جنت صحابہ دی تے جنتیو سارے پڑھ کھول قرآن دے ورکے آنو تاریخہ نہیں پڑھ کھول قرآن دے ورکے آنو پڑھ کھول قرآن دے ورکے آنو قرآن گواہی دے رے آئے پڑھ کھول پڑھ کھول قرآن دے ورکے آنو قرآن گواہی دے رے آئے امی عائشہ تے الزام لگا رحمان صفائی دے رے آئے امی عائشہ تے الزام لگا رحمان صفائی دے رے آئے جنہ دے گواہ قرآن دے سپارے جنت صحابہ دی تے جنتیو سارے جنت صحابہ دی تے جنتیو سارے جنت صحابہ دی تے جنتیو سارے اللہ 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 یہ غدرات محترم ذرا غور کرنا توجہ کر دے جانا ہے میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک دیں گے سینہ پاک تے نازل ہون والا اللہ دا قرآن ہے آئیے درہ سننا تین گلہ ہو گئی ہیں پہلی گل صحاب دا انتخاب اللہ نے کیتا ہے دوسری گل دلانو مزین کیتا ہے تیسری گل ہے اللہ پاک نے نبی پاک دے یاران دے دلان تے آپ ایمان لکھ دیتا ہے اللہ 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 اے ویکھو نا گل سمجھ درہ استاد سارا سال پڑھاندہ ہے بچیاں نو سکولاں وچ کالجاں وچ مدرسیاں وچ مسجداں وچ پڑھاندے نے پہلا سارا سال پڑھاندے نے لکھاندے نے تے جدو سال پورا ہو جائے پھر کی ہوندا ہے اونچی بولو جنہ جنہ دیتے نو ذرا بولو کی ہوندا ہے سال تو بعد امتحان ہوندا ہے ہن نبی پاک دے یاراں دے دل مزین ہوئے ایمان نال اللہ نے ایمان لکھ دیتا اور اگلا مرحلہ سی اللہ پاک نے کیا چلو امتحان بھی لے کے ویکھنے آنگے اے تے دو کم ہو گئے بلکہ تین ہو گئے انتخاب بھی ہو گیا مزین بھی ہو گئے اللہ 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 ایمان لکھ بھی دیتا گیا ادھر اینا دے ایمان دا امتحان لے لئیے گے کتے لکھے آؤ سنو اللہ دا قرآن ہے اللہ فرمان دینے ان الذین یغزون اصواتہم عند رسول اللہ عند رسول اللہ اولئک الذین امتحن اللہ قلوبہم امتحن اللہ قلوبہم اللہ فرماتے ہیں کائنات دے لوگوں میں امتحان لے لیا ابو بکر دے دل دا امتحان لیا عمر عثمان تے علی دے دل دا امتحان لیا نبی پاک دے سارے صحابیاں تے یاراں دیں دلان دا امتحان لے لیا اللہ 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 یا اللہ امتحان لیا کان دے واسطے اللہ فرماندے نے پتہ لگے نا کنے کنے کامیاب نے کنیاں کنیاں تیاریاں کیتیاں نے کنیاں کنیاں محنتاں کیتیاں نے اساں جو انہاں دے دل تے ایمان لکھے آئے اساں جو انہاں دے دلانو مزین کیتا ہے اساں جو انہاں نو منتخب کیتا ہے پتہ لگے نا انہاں نے تیاری کیویں دی کیتی ہوئی ہے اللہ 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 فرماندے نے اساں امتحان لیا امتحان اللہ امتحان اللہ میں امتحان نہیں لے آنگے میں امتحان نہیں لے آنگے میری جماعت نے امتحان نہیں لے آنگے کسے مولوی صاحب نے امتحان نہیں لے آنگے کسے محدث نے امتحان نہیں لے آنگے کسے مفسر نے امتحان نہیں لے آنگے کسے شارع نے امتحان نہیں لے آنگے کسے کتاب لکھن والے نے امتحان نہیں لے آنگے اوے مقدی مقامہ نبی دے یاراں دے دلان دے امتحان کسے بندے نے نہیں لے آنگے کسے بھی بندے نے نہیں لے آنگے کنے لے آئے فرمایا امتحان اللہ امتحان اللہ امتحان اللہ اللہ نے امتحان لے آئے کنے امتحان لیا بولو
اچھی بولو کنے اللہ نے امتحان لے لیا اللہ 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 یا اللہ تسی امتحان لے آتے پھر کی ماجرہ بڑے آنگے اللہ فرما دینے قلوبہم للتقوی اینا دے دلوں وچ تقوی نظر آیا بلکہ میں دا ترجمہ جو کرنا اللہ فرما دینے اینا دے دل کامیاب نظر آئے قلوبہم للتقوی اللہ فرما دینے میں انہوں کامیابیاں عطا کر دیتی ہیں اینا دے دل کامیاب ہو گئے گے اساں جو لکھایا پڑھایا گے اے بالکل کامیاب ہو گئے گے اللہ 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 دنیا تے کوئی ادارہ امتحان لوے نہ تسی کہندے ہو جناب فلاں بندہ انہیں پنجاب یونیورسٹی وچ امتحان دیتا ہے تے انہاں دے امتحان بڑا سخت ہوندا ہے انہاں دے بارے تسی گل نہیں کر سکدے گے اے دی ڈگری بالکل چنگی ہے تے اے دی جناب بالکل اصل ڈگری ہے اے یونیورسٹی بڑی سخت ہے تسی اے دے امتحان دے بارے گل نہیں کر سکدے گے اللہ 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 تسی کہندے ہو جناب فلاں جڑا ممتحن نے او امتحان وچ بیٹھن والے بچیاں نو سر بھی نہیں ہلان دیندا ہے اس واسطے تسی او دے بارے گل نہیں کر سکدے گے جیڑا بندہ او دے امتحان وچ بیٹھا ہے اس بندے نے بالکل پورا کم کیتا ہے اللہ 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 ہائے افسوس مسلماناں تے افسوس کلمہ پڑھن والیاں تے اپنے آپ نو نبی دا امتی کہلوان والیاں تے اوے دنیا دار امتحان لوے تے کہندے او شک نہیں تے جنہ دا امتحان اللہ نے لے آئے انہاں دے بارے کفریہ گلاں کر دے ہو اللہ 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 اوے نبی دے یاراں دے دلاں دا امتحان کنے لے آئے بولو بولو کنے اللہ نے لے آئے اللہ نے لے آئے تے جیدہ امتحان اللہ لوے او بندہ ناکام ہو سکدا اوچی بولو ہو سکتا نہیں ہو سکتا اللہ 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 یا اللہ امتحان لے لیا کامیابیاں دے سرٹیفکیٹ بھی عطا کیتے ہون گے ہاں ہاں کائنات والے ہو بالکل ایتھے بچہ پاس ہو جائیں گے اے جناب اے پلس آیا اے آگیا بی آگیا ڈی آگیا ایدی جناب مقبول سند آئی ہے جید جدن آئی ہے ممتاز آ گئی ہے یا اللہ انہاں دے بارے تیرا کی لانے اللہ فرما دینے کائنات دے لوگوں 100/100 نمبر بالکل کامیاب ہو گئے ہیں اللہ فرما دینے اولائکا ہم الراشدون اللہ فرما دینے کائنات دے لوگوں کامیاب نہیں اولائکا ہم المؤمنون حقا اولائکا ہم الفائزون اولائکا ہم المہتدون اللہ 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 فرما دینے کائنات دے لوگوں بالکل کامیابیاں دے دیتیاں سنو اللہ دا قرآن فرمایا رضی اللہ عنہم ورضوا رضی اللہ عنہم ورضوا او کائنات دے لوگوں اے میرے تے راضی ہو گئے نے تے میں اللہ گاج کے بولو اے نہ تے راضی ہو گیا ہے اللہ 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 نے کامیابیاں دے اعلان کر دیتے ہیں اللہ پاک نے کامیابیاں دے سرٹیفکیٹ عطا کر دیتے ہیں اللہ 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 پاک نے کامیابیاں عطا کر دیتیاں ہیں تے جنہوں اللہ کامیابیاں دے دے وے کائنات پٹھی لٹک جائے پاویں سارا جیلم لٹک جائے شان کٹ ہو سکدی اوچی بولو ہو سکدی اوہ جیلم تے چھوٹا ہے پاویں پاکستان پٹھا لٹک جائے جنہ دی کامیابی دے اعلان اللہ نے کر دیتے نے ساری کائنات ناکام ہو سکتی ہے پر او ناکام ہو سکتے نہیں ہو سکتے اللہ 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 فرما دینے کامیاب ہو گئے رضا دے اعلان ہو گئے اللہ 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 ذرا محبت دی گل سننا سستی لاگیں آقا چنتے صحابہ تارے آقا چنتے صحابہ تارے توجہ میرے وال کرو آقا چنتے صحابہ تارے تارے نے ہو جنتی سارے کردائے قرآن اشارے بڑی اچیاں ہستیاں نے صحابہ تے رب راضی ایتا بول کے دس دیاں نے
صحابہ تے رب راضی اے تا بول کے دس دیا نے اے تا بول کے دس دیا نے رب دی خاطر نبی دی خاطر سولیاں تے چڑھ دے رہنے احد احد دی صدا نہیں چھڑی کولیاں تے جل دے رہنے سن کے آہٹ قدماں دی وچ جنت ہوراں ہس دیا نے صحابہ تے رب راضی اے تا بول کے دس دیا نے اللہ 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 فرماتے ہیں کائنات دے لوگوں کامیابیاں دے اعلان کر دیتے ہیں یا اللہ کیویں کامیابیاں کڈا کو کامیاب ہے اللہ فرماتے ہیں انہاں نو کامیاب کر دیتا ہے کامیابی دے نال نال ہور بھی گلاں اللہ فرماتے ہیں کائنات دے لوگوں انہاں دے دلاں وچ لکھیا ایمان مینوں ایڈا پسند آیا ہے ایڈا چنگا لگیا ہے میں رہندی دنیا تک آن والے لوگاں لے اعلان کر دیتا ہے یا اللہ کیڑا اعلان اللہ فرماتے ہیں فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا اللہ فرماتے ہیں کائنات دے لوگوں انہاں دا ایمان ایڈا چنگا ہے انہاں دا ایمان ایڈا اعلیٰ ہے انہاں دا ایمان ایڈا اونچا ہے انہاں دا ایمان مینوں ایڈا پسند آیا ہے میں اللہ اعلان کرنا وا جیڑا جیڑا ہدایت یافتہ بننا چاہتا ہے جیڑا جیڑا کامیاب ہونا چاہتا ہے وہ میرے نبی دے یاراں ورگا ایمان لے آویں گے میرے نبی دے یاراں جیسا ایمان لے آویں گے ایتھے اصحاب پیغمبر جیسا ایمان بنائے گا میں اللہ آسماناں تو دے لئی جنتاں دے اعلان کر دیاں گا اللہ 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 حضرات محترم ذرا غور کرنا توجہ کرنا اللہ فرماتے ہیں نبی دے یاراں دے ایمان قیامت تک آن والے لوگاں لئی معیار بنا دیتا ہے اللہ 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 اوے لوگو ایمان لے کے آؤ صحاب جیسا جنہاں دے ایمان تے شک دیاں گلاں کر دیو جے او ایماندار نہیں پھر کائنات وچ کوئی ایماندار نہیں جے ابو بکر ایماندار نہیں پھر کوئی ایمان والا نہیں جے عمر دے ایمان تے شک کرو گے پھر کوئی بھی مسلمان نہیں جے عثمان غنی دے ایمان تے شک کرو گے پھر کوئی بھی ایمان والا نہیں جے علی پاک دے ایمان میں جے شک کرو گے پھر کوئی ایمان والا نہیں جے بدر والیاں دے ایمان تے شک کرو گے پھر کوئی بھی ایمان والا نہیں احد والے خندق والے خیبر والے حنین والے حدیبیہ والے فتح مکہ والے پہلا والے بعد والے کسے دے ایمان وچ شک کرو گے لاکھ اپنے آپ نو مومن کہی جاؤ پھر تسی بھی مومن نہیں ہو سکتے گے اللہ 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 جے نبی دے یار ایماندار نہیں تے گج کے بولو کوئی اور ایماندار ہو سکتا اوچی بولو ہو سکتا جڑے جڑے صحابہ نو ایماندار مانتے ہو در ہاتھ چک کے کہو جڑا صحابہ دا ایمان نہیں ماندا وہ آپ ایماندار ہو سکتا سارے چکو آپ ایماندار ہو سکتا نہیں ہو سکتا اللہ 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 نبی پاک دے یار اللہ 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 نبی علیہ السلام دے یاراں دے ایمان اللہ پاک نے معیار بنا دیتا ہے اللہ پاک نے ابو بکر و عمر دے ایمان نو معیار بنا دیتا ہے تاکہ کائنات تے دنیا دے لوگاں نو پتہ لگ جائے نا جڑا ابو بکر دا ایمان نہ مننے وہ ایماندار نہیں دیں گے اللہ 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 آئیے حضرات محترم ذرا غور کرنا توجہ کر دے جانا جڑا جناب ابو بکر دا ایمان نہ مننے گے وہ آپ ایماندار نہیں اسی جناب صحابہ کرام دی عظمت دا پھریرا لہرا رہے ہیں جدوں تک منہ اندر زبان رہے گی جسم اندر جان رہے گی رب کعبہ دی قسم کائنات پٹھی لٹک جائے صحابہ دی عظمت بیان کرن تو روک سکدے اوچی بولو نہیں روک سکتے گے اللہ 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 آخری گل کر کے گل مقامہ سنو در اللہ دا قرآن اللہ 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 یا اللہ ایڈے کامیاب نے کوئی اور بھی گل کرے نہ دے متعلق اللہ فرما دے نے کائنات دے لوگوں اللہ ان
انہم ہم السفہاء ولکن لا یعلمون۔ اللہ فرماتے ہیں کائنات دے لوگوں میں جڑی پہلا گل کر رہے ہیں یہ اللہ نے قرآن میں بیان کیتی ہے۔ اللہ فرماتے ہیں جڑا انہاں نوں کہے کوئی گل او آپ بھی چنگا نہیں۔ اللہ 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 مکے والیاں نے صحابہ دے بارے گلاں کیتیاں، اللہ نے قرآن نازل کر دیتا ہے۔ اللہ فرماتے ہیں جڑے انہاں نوں بے وقوف کہندے نے آپ بے وقوف نہیں، جڑے انہاں دے بارے غلط گلاں کردے نے آپ غلط نہیں۔ اللہ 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 پتہ لگیا ہے جڑا بندہ جناب ابو بکر دے بارے گل کرے، جڑا جناب عمر دے بارے، جناب عثمان دے بارے، جناب علی دے بارے، طلحہ و زبیر دے بارے، سعد و سعید دے بارے، ابو عبیدہ بن جراح دے بارے، جڑا نبی پاک دے یاراں دے بارے گل کرے، اللہ دا قرآن کہندا ہے جڑا نبی پاک دے یاراں نو بے ایمان آکھے معاذ اللہ او آپ بے ایمان ہے، جڑا نبی پاک دے صحابہ نو انج آکھے اے کافر نے او آپ کافر ہے، جڑا نبی پاک دے یاراں دے بارے غیر انصافی دے جملے بولے او آپ انصاف نہیں کردا، جڑا نبی پاک دے یاراں دے ایمان تے شک کردا ہے اللہ دا قرآن کہندا ہے لکھ اپنے آپ نو مومن کہندا رہے او مومن ہو سکدا، اونچی بولو ہو سکدا نہیں ہو سکتا۔ اللہ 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 حضرات محترم ذرا غور کرنا توجہ کر دے جانا ہے۔ اللہ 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 آخری محبت دی گل کراں تے گل مکا دیاں لوگوں نبی پاک دے یاراں نال پیار کریا کرو، کی کرو اچھی بولو اچھی پیار کرو، پیار ساڑی دعوت منو، ساڑی دعوت منو، اسی کی کہنے آنگے قرآن سامنے رکھ کے حدیث سامنے رکھ کے اسی کہنے آنگے دلوں دلوں بانے حبدار نبی دیا یاران دا، ذرا گونج پا دیو ساجد صاحب تسی بولو شاید تاں بول پر ذرا کہو سبحان اللہ۔ دلوں دلوں بان حبدار نبی دیا یاران دا، دلوں دلوں بان حبدار نبی دیا یاران دا، دلوں دلوں بان حبدار نبی دیا یاران دا، نہیں تے کل ارمان کرے سے، نہیں تے کل ارمان کرے سے، اپنا نقصان کرے سے، آج توڑی وقت ہی پھاڑ لے لاڑ سرداران دا، دلوں دلوں بان حبدار نبی دیا یاران دا، جلنا پاک نبی دے سارے سمجھے پاک اشارے نے، جلنا پاک نبی دے سارے سمجھے پاک اشارے نے، تائیوں اونا سونے دینا تو اپنے تن منوارے نے، اولا دے تو شان گھٹاویں، اولا دے تو شان گھٹاویں، اولا دینا تو سرداراویں، قسم خدا دی کم ہے بد کرداران دا، دلوں دلوں بان حبدار نبی دیا یاران دا۔ اللہ سنو صحابہ دا سچا اور پکا حبدار بڑھائے، وآخر دعوانا الحمدللہ۔